بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم کدی روندے پے کے یاراں دے وچی کدی روندے پے کے یاراں دے وچی کدی روندے کلے جا جا کے غاراں دے وچ کتنا احساس امت دسی پیر نو ساری عمر تے رو رو رب نو مناندے رہے سامعین محترم اللہ سبحانہ و تعالی کی حمد و ثنا و بعد لاکھ اداب بے شمار درود و سلام ہو امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار مومنہ دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے پیارے بھائیوں بزرگوں نوجوان ساتھیوں قابل احترام اسلامی روحانی ماؤں بہنوں بھائیو دعا ہے اللہ ذوالجلال والاکرام خطبہ جمعۃ المبارک دی ادائیگی واسطے اساں سارے دی حاضری اللہ اپنی بارگاہ عالیہ اندر منظور و مقبول فرمائے ربیع الاول دا اختتام ہے ربیع الثانی شروع ہونے والا ہے تو آج دے خطبے دا موضوع بڑا ہی اہم ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کے آنسو انشاءاللہ تعالی اول تا آخر مکمل ایسے ہی عنوان تے گفتگو ہے گی بإذن اللہ آپ حضرات پوری سنجیدگی دے نال پوری توجہ دے نال اللہ اور اس دے رسول دیاں پیاریاں پیاریاں باتاں سماعت فرماؤ تاکہ کسی منزل تے پہنچ سکیے رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس مقام تے آپ سرکار نے آنسو بہائے آپ دے رونے دا سبب کیا بڑھیا میں انشاءاللہ تعالی اللہ دے قرآن دے دلائل دے نال رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے فرمان دے دلائل دے نال آپ حضرات نو بڑا ہی اہم سبق سنانا چاہنا وا آئیے توجہ کیجئے اللہ سبحانہ و تعالی دا قرآن سنیے ابتدا دے اندر میں قرآن پاک دی آیات بینات دی تلاوت کیتی ہے 11واں پارہ سورہ توبہ دی آخری آیت تو پہلی آیت جڑی ہے اس آیت دی میں تلاوت کیتی ہے آؤ قرآن پاک نو پڑھیے مضمون شروع کریے میں آپ نو سناواں آپ حضرات سنجیدگی دے نال سماعت فرمانا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عرش والے رب نے کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل کیتا ہے مسلمانوں نبی پاک دے غلاموں دھیان کرتے جائیے رمضان مسجد اندر جمعہ پڑھنے والوں ہاتھی ٹکسال ملتے اندر مزدوروں بزرگوں جوانوں مردوں خواتین حضرات آؤ اللہ پاک دا قرآن سنو لقد جاءکم
رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ العظیم۔ ایسے مشفق تے شفیق نبی، ایسے رحیم تے کریم نبی، جس محبوب کو امت دا دکھ برداشت نہیں ہوندا، جس محبوب کو امت دا صدمہ برداشت نہیں ہوندا، اسے رحیم تے کریم نبی دیاں پیاریاں پیاریاں گلاں ذرا سن دے جانا۔ حضرات آئیے پہلی دلیل ذرا سماعت فرمان دے جانا۔ سنن ابی داؤد ہے، کتاب الجہاد، حدیث نمبر 2692، حدیث پاک دیاں راویاں ام المومنین ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ۔ کون عائشہ؟ عابد باپ دی عابدہ بیٹی عائشہ۔ کون عائشہ؟ زاہد باپ دی زاہدہ بیٹی عائشہ۔ کون عائشہ؟ طیب باپ دی طیبہ بیٹی عائشہ۔ مومنہ دی مائیں، صحابہ دی مائیں، حضرات ماں عائشہ رضی اللہ عنہ بیان فرما دیا نے، سنے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی فرما دیا نے، مکے والیاں نے اپنے صحابہ نے قیدیاں نے گرفتار کر لیا نا، مکے والے نے اپنے قیدیاں نو رہا کروان واسطے حضرات گرامی ذرا غور کرتے جانا، فدیے پیجے نا، لو فدیے رکھ لو، ساڑھے قیدیاں نو رہا کر دو نا۔ اینا قیدی اندر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ زینب رضی اللہ عنہ دے خامد ابو اللاز نے، ادھر سیدہ زینب رضی اللہ عنہ نے اپنے خامد ابو اللاز دی رہائی اندر خادم دیہات کاشد دیہات موتیاں والا ہار پہ جے آئے، کاشد ہار لے کے تے چلدا چلدا نبی پاک دے کو لائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت پاک اندر ہار پیش کیتا ہے۔ ان الفاظ کیا نے حدیث پاک دے، لما رآہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رق لہا رکتن شدیدتن۔ سبحان اللہ سبحان اللہ، کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے نظر محبت دے نال ہار وال تکے آئے، آپ ہار دے کے میری سرکار رون لگ بے، ہار دے کے میری سرکار آنسو بہان لگ بے نے، آپ صلی اللہ علیہ وسلم نے نظر محبت دے نال ہار وال دے کے آئے، کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اپنی پیاری بیوی تے ساڑی ماں، مومنہ دی ماں، موحدہ دی ماں، مجاہدہ دی ماں، ماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ یاد آ گئیاں نا۔ حضرات قول امی خدیجہ رضی اللہ تعالی نے نبی پاک علیہ السلام آپ لوگاں نو تبلیغ کرن جاندے، میری سرکار لوگاں نو عقیدہ توحید دا پیغام سنان جاندے، کوئی میری سرکار نو پتھر مار دا، کوئی نبی پاک دے رستے اندر کنڈے گھلار دا، کوئی آپ نو کچھ کہندا کوئی کچھ کہندا، میری سرکار گھر تشریف لے آندے، ماں خدیجہ الکبریٰ رضی اللہ عنہ فرمایا کر دیا سن، رضی اللہ عنہ اپنے گلے اندر پایا کر دیا سن، ماں خدیجہ دی نشانی سیدہ زینب رضی اللہ عنہ دے کول، سیدہ زینب رضی اللہ عنہ نے اپنے خامد ابو اللاز دی رہائی دے اندر نبی پاک دے کولے کاشد دیہات خادم دیہات موتیاں والا ہار بھیجیا،
آپ نے جوہی ہار ول نظرہ پہیاں میری سرکار رون لگ پے آنسو بہان لگ پے اللہ اکبر کبیرہ پہلی گل سیدہ خدیجہ دیاں وفا میں یاد آ گئیاں دوسری گل نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سیدہ زینب دیاں غربتاں یاد آ گئیاں میری سرکار زارو کتار رون جگ بے آپ آنسو بہان لگ بے اے نبی پاک دے غلاموں دھیان کرتے جائیے پوری توجہ دینال اجدہ رسول اللہ کے آنسو والا واد یوسف راشد کو ذرا سن دے جاؤنا پوری توجہ دی ضرورت ہے آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے صحابہ میرے دل دی رائے تے تمنا وے اے میں ہار واپس اپنی بیٹی زینب تک پہنچا دواں تاکہ میری بیٹی زینب دے کول او دی ماں خدیجہ دی نشانی کول روے بغیر فدیے تے بلاس نو رہا کر دیتا جائے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بولے تے کہندے نے اللہ دے نبی جی جویں تسی راضی اسی انجی راضیاں حضرات ہار واپس کر دیتا گیا بغیر فدیے تے بلاس نو رہا کر دیتا گیا رمضان بسندر جمعہ پڑھنے والے مرد و خواتین حضرات آؤ ذرا سن دے جانا تو آنو سبق سنان دا مقصد دے وینا میری سرکار نے نظر محبت دے نال ہار وال دیکھیا آپ روئی جا رہے آنسو بہائی جا رہے طالب علم دے مضمون دا آغاز ہو گیا وہ جس کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں وہ جس کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم ایک گل مکمل ہوگی اور دوسری دلیل رسول اللہ کے آنسواں والے مضمون دے حوالہ دے نال میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم آپ سرکار مار کے بدر دی تیاری کر دے پینے بردے بدر دے غازیاں نو تیار کر دے پینے بدر دے مجاہدین نو تیار کر دے پینے اسے موقع دے آپ صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ رقیہ رضی اللہ خود بیمار ہو جندیاں نے کملی والی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرما دے نے پیارے عثمان رضی اللہ عنہ عثمان تو ساڑے نال میدان بدر اندر شرکت نہیں کرنی مار کے بدر اندر نہیں جانا کھار رہے میری بیٹی دا خیال رکھ میری بیٹی نو دعائی دارو لے آگے دے حضرت عثمان رضی اللہ عنہ نے کہ گل کی دی اللہ دے نبی جی جڑا سواب بدر دے مجاہدین نو ملنا ہے او سواب تو پیچھے رہ جاواں گا مدینے والے مرشد پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے عثمان تو میری بیٹی رقیہ دی اعتماد داری کر اسی جس حالت اندر ہوواں گے تینوں برابر دا ساتھی سمجھا گے حضرت عثمان رضی اللہ عنہ کو اور گل کی دیئے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم جی جیڑا مال غنیمت بدر دے مجاہدین نو ملنا ہے او سواب تو میں پیچھے رہ جاواں گا مدینی آواز آن دیئے عثمان تو میری بیٹی دی رقیہ دی اعتماد داری کر میری بیٹی دا خیال رکھ میری بیٹی رقیہ نو دعائی دارو لے آگے دے جیڑا مال غنیمت بدر دے مجاہدین نو ملنا ہے عثمان تے نو بھی پورا پورا حصہ دیتا جائے گا سبحان اللہ ایسے محبوب دے باری دے قرآن کہہ رہے وما ارسلناک الا رحمتا للعالمین سبحان
سبحان اللہ سبحان اللہ. آؤ ذرا غور کر دے جائیے. آپ فرماتے ہیں عثمان غمزدہ نہ ہو تو میری بیٹی رقیہ دا خیال رکھ. جڑا مجاہدین مال غنیمت ملنے بدر دیانو عثمان تینوں بھی پورا پورا حصہ دیتا جائے گا. الغرض میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم آپ چلتے چلتے میدان بدر اندر تشریف لے گئے نا. پیچھے کار اندر کفیت کی بنی ہے کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ عنہا زیادہ بیمار ہو رہی نے. سیدہ تے موت و حیات دی کشمکش اندر مبتلا نے. سیدہ عرض کر دیا نے عثمان جی جاؤ بدر والے رستے تے وے کے آؤ نا میرے پوجانا دے پہ نہیں پتا جے نا ہادی ٹیکسٹائل مل اندر مزدوروں کم کرنے والوں بیٹے بھی ایتھے کم کر دے باپ بھی ایتھے کم کر دے بہنہ بھی کم کر دیاں ماما بھی کم کر دیاں. کیا ماحول بنایا ملک برادران نے. کیا جناب فیکٹری دا ماحول بھی اچھا مسجد دا ماحول بھی اچھا. اللہ برکتاں دا نزول فرمائے. غور کرے دے غور کریا دے. باپ صبح سویرے اپنے گھروں نکل دائے محنتاں کرن واسطے مزدوریاں کرن واسطے. حضرات گرامی باپ کروں ٹر جاندا ہے بیٹی پیچھے ہاتھ چک کے دعا کر دیے تے بتا کی کہندی ہے یا اللہ میرے پردیسی ابو نو خریت دے نال لے جا. یا اللہ میرے مسافر باپ نو خریت دے نال لے جا. میرے مسافر باپ نو خریت دے نال کر پہنچانا. ادھر سیدہ رقیہ رضی اللہ عنہا کے دیا لے عثمان جی جاؤ بدر والے رستے دے وے کے آؤ نہ میرے ابو جان اندے پہ نہیں. حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو چل دے بدر والے رستے دے آئے نے. انتظار کر دے بے نے کہ تو بھی کملی والے مصطفیٰ دا چہرہ مبارک نظر نہیں آیا. گھر آئے تے آگے گھندے نے رقیہ کہ تو بھی تیرے بوجی نظر نہیں آئے. رقیہ کہ تو بھی تیرا بابا نظر نہیں. بیٹی سی نا سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ دوبارہ عرض کر دیا نے عثمان جی دوبارہ جاؤ بے کے آؤ میرے بابا جان آندے پہ نہیں پتا جے نہ فیصلہ بادی ہو. اینا بیٹیاں نو اپنے باپ نال کنا پیار ہوندا ہے. اینا بیٹیاں نو اپنے باپ نال کنیاں محبتاں ہوندیاں نے. وقت آئے انشاءاللہ یہ بھی مضمون علیحدہ ہے. یہ بڑا اہم مضمون ہے سناواں گے آپ نو. برکیف اج دی گفتگو ہے رسول اللہ کے آنسواں والے حوالے نال. آئیے اس طرح جدنا سن دے جانا محبت و عقیدت دے نال گلاں سن والیاں. بیٹی دعا کر دیے یا اللہ میرے باپ نو خریت دے نال لے جا. اللہ میرے بابا نو خریت دے نال کر پہنچا دی. سیدہ کہندے نے عثمان جی دوبارہ جاؤ وے کے آؤ نہ میرے ابو جان اندے پہ نہیں. حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو دوبارہ چل دے بدر والے رستے دے آئے. کدی دائیں دیکھیا کدی بائیں دیکھیا کتو بھی نبی پاک دا چہرہ مبارک نظر نہ آیا. دوبارہ کر آئے تے آکے کہندے نے رقیہ کہ تو بھی تیرے ابو جی نظر نہیں آئے. رقیہ کہ تو بھی تیرا بابا نظر نہیں آیا. بیٹی سی نا اپنے باپ دا انتظار کر دیاں ابو جان دا رات تک دیاں باپ دا چہرے دا انتظار کر دیاں بیٹی دنیا تو رحلت کر جاندی ہے. بیٹی دنیا تو وفات پا جاندی ہے. انا للہ و انا الیہ راجعون. ادھر آپ سرکار دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ عنہ قبرستان اندر دفن کیتا جا رہے. حضرت عثمان رضی اللہ عنہ بھی قبرستان نے. ادھر میدان بدر اندر کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو عرش والے رب نے کامیابیاں عطا فرمائیاں نے. آپ فاتح بن کے واپس آ رہے. ایک ساتھی اگے ود کے پتا کی کہندا ہے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم جی جنہاں نو تساں پھلاں دی طرح پال کے سنبھال کے رکھے آئے اللہ دے نبی جی تہاڈی بیٹی رقیہ دم تھوڑ گئی ہے. اللہ دے نبی جی تہاڈی بیٹی رقیہ وفات پا گئی ہے. کملی والے
مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے گلاں سنیاں آپ دی نبوت والیاں کا وچوں آنسو ڈل لگ پئے ہاتھ دی ٹیکسٹائل مل اندر جمعہ پڑھنے والے مرد و خواتین حضرات پوری توجہ دی ضرورت ہے کملی والے مصطفیٰ روئی جا رہے نے آنسو بہائی جا رہے نے آپ فرماتے نے دلونی دلونی علی قبریہا اے میرے پیارے ساتھیو چلو من میری بیٹی رقیہ دی قبر تے لے چلو آپ چل دے قبرستان آئے تے منظر کی آگے دیکھے آئے حضرت عثمان رضی اللہ تعالی روئی جا رہے حضرت عثمان بھی رو رہے نبی سلطان بھی روئی جا رہے نے اللہ اکبر کبیرہ آپ سرکار نے اس موقع تے بڑی اہم گل کی دیئے آپ فرماتے ہیں نارو عثمان نارو چپ ہو جا میں اپنی دوسری بیٹی ام کلثوم دا تیرنا نکاح کر دینا وہاں رمضان مسندر جمعہ پڑھنے والو او سیانے ہوتے نیانے ہو او بزرگوں تے جوانوں سن والی ماں تے بہنوں آؤ ذرا توجہ دے نال سن دے جانا پوری توجہ فرما دینا تو اپنی بیٹی دی شادی کر دے لائے مہینہ گزر گیا 4 مہینے گزر گئے سال گزر گیا تیری بیٹی تین ملوا سے تیرے دروازے تے آئیے ہجے تیری بیٹی نے مکان تے دروازے دے اندر قدم نہیں رکھیا تیری بیٹی رو لگ پئی تیری بیٹی آنسو بہان لگ پئی تو باپ ہون دے ناتے دے نال اپنی بیٹی نو سوال کر لیں اوے میرے دل دے ٹکرے میری اکھیاں دا چین تے قرار میری پیاری بیٹی کیوں رونی پئی ہے میری پیاری بیٹی کیوں آنسو بہانی پئی ہے تیری بیٹی رو کے کہندی ہے ابو جی جدوں دی میری شادی ہوئی ہے بابا میرے سسرال والے نے بڑی غم زدہ کر دیتا ہے بابا میرے سسرال والے نے بڑی پریشان کر دیتا ہے تو دوبارہ اس خاندان اندر اپنی دوسری بیٹے دا نکاح نہیں کردا اپنی بیٹے دی شادی نہیں کردا تو کہنے تے خاندان ہی اچھا نہیں انہاں تے میری بیٹی نو بڑا پریشان کیتا پھلاں جیسی گلاب جیسی کلیاں جیسی میری بیٹی نو ستایا میری بیٹی نو پریشان کیتا ہے حضرات سرکار دا میں تو کلمہ پڑھے آئے مدینے والے مرشد پاک نالے رو رہے نے آپ نالے رو دینے تے نالے فرما دینے عثمان نارو چپ ہو جا عثمان چپ ہو جا آپ اپنی دوسری بیٹی ام کلثوم دا تیرنا نکاح کر دینا وا سبحان اللہ سنیے ذرا حدیث پاک صحیح بخاری تے کتاب الجنائز 1285 نمبر حدیث پاک سن دے جانا حضرت انس بن مالک رضی اللہ تعالی فرما دینے آپ سرکار دی بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی دا نکاح حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی دے نال کر دیتا جاندا ہے دن گزرتے جا رہے نے ایام گزرتے جا رہے نے آؤ مسلمانوں ذرا دھیان کر دے جائیے 5 ہجری اندر آپ صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا بھی وفات پا جدیاں نے انا للہ و انا الیہ راجعون آپ سرکار دیا نبوت والی اکھاں وچوں زارو قطار آنسو جاری نے میری سرکار رو رہے نے آنسو بہا رہے نے الفاظ حدیث پاک دے سننے والے جالس علی القبر کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی ام کلثوم دی قبر تے بیٹھے آپ دیا نبوت والی اکھاں وچوں آنسو جاری میری سرکار دا رکتار رو رہے قال فرائیت عینیہ تدمعان
صحابہ کے نسا منظر دیکھے آئے کملی والے مصطفیٰ اپنی بیٹی ام کلثوم دی قبر دے اے نہ روئے قبر دی مٹی بھی آنسواں دے نال تر ہوگی دعا کریا کرو فیصلہ بادیو کسے باپ نو بیٹی دا دکھ نہ لگ جائے کسے ماں نو بیٹی دا دکھ نہ پہنچے بیٹیاں دے دکھ ماں باپ نو مار کے رکھ دین دے جے بیٹیاں دے دکھ ماں باپ نو بڑیاں کر دین دے جے اللہ اکبر کبیرہ جی آنسو میری سرکار دے آنسو وہ جس کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر بر رونا یوں ہی بیکار جاتا ہے اللہ پاک دا قرآن پڑھئے سینے ٹھنڈ بہ جائے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ قرآن دے نور نہ توڑے سینے منور فرمائے سبحان اللہ حضرات دو دلائل ہو گئے اور تیسری دلیل میں اج دے مضمون دی آپ دی نظر کرنا چاہنا صحیح البخاری کتاب التفسیر سورۃ النساء حدیث نمبر 4582 حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ حدیث پاک دے راوی نے بیان فرما دینے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے بڑا اہم سوال کی دائے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے آپ فرما دینے اقرا علیہ یا عبداللہ مدینے آواز آندیے آپ فرما دینے میرے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرا دل کر دائے تو قرآن پڑھتے میں محمد تیری زبانی قرآن سنا جی سمجھ آئیے تے پھر کہہ لو آپ فرما دینے اے میرے عبداللہ بن مسعود میرا دل کر دائے تو قرآن پڑھ حسین دے نانا کہندے نے میرا دل کردہ تم پڑھدا جاتے میں سندا جاؤں سبحان اللہ تسی نامی کہو پھر بھی سبحان اللہ اللہ اکبر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ کے دینے اللہ دے نبی جی تسی قرآن پڑھو تے اسی تواڈے کولو سنیے تواڈے سینہ پاک دے اللہ پاک نے قرآن نازل کیتا ہے تسی پڑھو تے اسی سنیے توجہ کرے کس سینے سے قرآن آیا پہلا مقام پارا آ گیا جے انیا الا قلبک لتکون من المنذرین کس سینے تے قرآن آیا دوسرا مقام الم نشرح لک صدرک پاک سینے تے پاک قرآن دا نزول ہویا سبحان اللہ آپ سرکار کے دلے عبداللہ جی میرا دل کرتا تو پڑھدا جا تے میں تیری زبانی قرآن سندا جاؤں اتنے تسی کہندے ہو قاری صاحب قرآن سنو مولانا صاحب قرآن سنو ملک برادران میرے پر آگے دینے یوسف راشد قرآن سنا تے میں پڑھا تے تسی سنو تے خوش ہوندے ہو تے خوش ہو کے سبحان اللہ کہندے نے تے او منظر تے سما تے بہار کیسی جدو حسنین کریمین دے نانا قرآن پڑھ دے تے صحابہ سن دے کیسا سما ہوئے گا کیسی وہ بہار ہوئے گی
سبحان اللہ. پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اے میرے عبداللہ بن مسعود میرا دل کر دے تو قرآن پڑھتا جا تے میں تیری زبانی قرآن سندا جاواں. الفاظ ایسے پیارے میں پڑھن لگا میں حدیث پاک دے اللہ دی قسم دے سونے دے پانے دے نال لکھن دے قابل نے. ایسے پیارے الفاظ حدیث پاک دے. اچھا ایک گل دسو یار سارے اسی سارے حضور دے غلام آ کہ نہیں؟ اور بولو اور مر جاؤ تسی سارے مدینے جا کے تو انہوں مدینے دی موت نہ آئے نہیں چنگی دعا ایتھے ہی رہنا جی. یا اللہ سارے مدینے دی موت نصیب فرما. جیدہ دل کردہ نا خواہش ہے جدی او کبے آمین. ہن گل سمجھنے والی ہے تھے پوری توجہ دی ضرورت ہے. سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے فَقَرَعْتُ عَلَيْهِ سُورَةُ النِّسَاءِ. سبحان اللہ. اسی سارے اپنی جانہ دے نظرانے پیش کر دیئے تے اے الفاظاں دا پھر بھی حق ادا نہیں ہو سکتا. توجہ کرو ذرا میرے بار. فَقَرَعْتُ عَلَيْهِ سورة النساء حتى بلغت فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کہندے نے میں قرآن پاک دی تلاوت شروع کی تھی. میں قرآن پڑھی جانا وا حسنین کریمین دے نانا جان قرآن سنی جا رہے نے. عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کہندے نے میں پڑھدا جدو اس آیت تے پہنچیا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا. کہندے میں جدو اس آیت تے پہنچیا کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں امسک رک جا. یہ معنی کی رک جا ٹھہر جا. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کہندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم ول دیکھیا میں رک گیا ٹھہر گیا. آپ دے چہرہ بلنوار ول دیکھیا فَإِذَا عَيْنَاهُ تَذْرِفَانِ. یہ تو انوسارن ترجمہ آندہ ہوندہ تو ہاں تڑپ جانا ہی سن. فَإِذَا عَيْنَاهُ تَذْرِفَانِ. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کہندے نے میں نبی پاک دے چہرہ مبارک وال دیکھنا وا آپ اینا روئے قرآن سن کے اینا روئے نبی پاک دی داڑھی مبارک رو رو کے آنسوہاں دے نال تر ہو جاندی. قیامت دا منظر اکھاں دے سامنے آ گیا. آپ رون لگ پے آنسو بہان لگ پے. سبحان اللہ. واہ اللہ دے نبی جی تو اڑی عظمت تو قربان جاواں. دعا کرو رب سانو بھی قیامت دی فکر کرن دی توفیق دے. آمین تے کہو. آؤ سادہ لفظاں ترجمہ سنا کے دے اگے جانا وا پیار والا جملہ سن دے جائیے. آپ پڑھ کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی.
پڑھ کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی میرا پیر امام دا میرا پیر امام دا ان خاص خیال غلام دا میرا پیر امام دا ان خاص خیال غلام دا ان خاص خیال غلام دا دو جگ دے وچ تم جدی رحمت دی دو جگ دے وچ تم جدی رحمت دی تینو ڈگری مل سی جنت دی تینو ڈگری مل سی جنت دی جیڑا سنت دا حبدار حسی جیڑا سنت دا حبدار حسی او جنت دا حقدار حسی او جنت دا حقدار حسی او جنت دا حقدار حسی کیا بات ہے اس دی عظمت دی کیا بات ہے اس دی عظمت دی آپ پڑھ کتاب تو سنت دی آپ پڑھ کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی کنیا گلہ ہوئی نے کوئی یاد جے تین دلائل ہو گئے تین دلائل آؤ چوتھی دلیل ذرا سنو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسواں والا آواز پوری محبت نال سن دے جائی صحیح بخاری کتاب الجنائز 1284 نمبر ہے حدیث پاک حضرات دلائل دی دنیا ہے میڈیا دا دور ہے رمضان مسجد اندر جمعہ پڑھنے والے بھائیوں بزرگوں جوانوں ماؤں بہنوں میں اس واسطے اپنا جدو بھی جمعہ آندہ اس مسجد دے اندر نہیں پورے ملک دے اندر بھی جاواں اللہ دی توفیق نال میری کوشش ہوندی ہے میں جڑی گل کراں او دی دلیل پیش کراں گل ٹھیک ہے کہ نہیں جڑی گل کراں پیش او دی سند پوری بیان کراں آئیے دلائل نمبر 4 سنیے سونے پاک نبی جناب محمد الرسول اللہ انہیں حضور دے غلام بیٹھے ہو لیکن درود پاک دی آواز نہیں آ رہی حال ذرا گونج اٹھے پڑھو ذرا درود سارے صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی فرما دینے عرض کر دینے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کول اسی مسجد نبی دے اندر بیٹھے ہیں کتھے اے تسی واقعہ سن لیا پھر انشاءاللہ تو ترجمہ سنوانا ہے تو ایمان دادا ہو جانا پوری توجہ فرمایا جائے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی کے دینے اسی مسجد نبی اندر نبی پاک دے کول بیٹھے ہیں ادھر آپ سرکار دی پیاری بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی دے خادم سیدہ نے خادم دے ہاتھ پیغام بھیجیا جا جلدی جا میرے ابو جان دے کول جا میرے بابا نو جا کے کہہ کے آنا ابو جی گھر تشریف لے آؤ میرا بیٹا بڑی بیمار ہے بابا میرا بیٹا ہے تواڈا نواسا ہے ابو جی گھر تشریف لے آؤ میرا بیٹا موت و حیات دی کشمکش اندر ہے بابا گھر تشریف لے آؤ نا خادم سیدہ دے کولو چلے آئے چلدا چلدا مسجد نبی دے اندر آن پہنچے آئے آگے کہندا ہے نبی پاک نو آکے پیغام سنایا سیدہ زینب دا اللہ دے نبی جی تواڈی بیٹی زینب والو پیغام آئے اللہ دے نبی جی تواڈی بیٹی زینب دے والو میسج آئے ابو جی گھر آؤ میرا بیٹا بڑی بیمار ہے
ابو جی کرو میرا لال میں بڑی پریشان ہوں، میرا بیٹا موت و حیات دی کشمکش اندر ہے۔ خادم نے پیغام سنایا، آپ نے پیغام سنیا تے جواب اندر فرما دینے، خادم نو کہندے نے جا واپس چلا جا میری بیٹی زینب نو جا کے کہہ کے آ، بیٹی زینب صبر کر، بیٹی صبر کر، اللہ تینو اجر عطا کرے گا، بیٹی صبر کر، اللہ تینو اجر و ثواب دی دولت دے نال مالا مال کر دے گا۔ خادم نبی پاک دے مجلس وچ اٹھے آئے، چلدا چلدا گھر آیا تے آ کے کہندا ہے سیدہ زینب نو، سیدہ تواڈے ابو والو پیغام آیا ہے، سیدہ تواڈے باپ نے پیغام بھیجے آئے، بیٹی زینب صبر کر، اللہ تینو اجر عطا فرمائے گا۔ سیدہ زینب رضی اللہ عنہا دوبارہ کہندیاں نے خادم نو دوبارہ جا، جلدی جا، میری بیٹی زینب والو پیغام دوبارہ جاندا ہے۔ خادم دوبارہ پتہ کی کہندا ہے آگے نبی پاک دے کول پہنچا تے سیدہ نے آپ دی بیٹی زینب نے پیغام دیتا، اللہ دے نبی تے میرے ابو جی نو جا کے پتہ کی کہنا ہی بابا اینجی لگدا پہ آئے جویں موت و حیات دی کشمکش اندر ہے میرا بیٹا، ابو جی تانوں اللہ دی قسم میں ضرور گھر رہو، بابا تانوں اللہ دی قسم میں ضرور کھا رہو، میں حدیث سنا رہا گپ نہیں تانوں سنا رہا، حدیث نہ ہوئے رب محمد دی قسم میرا گریبان پکڑ، آپ فرما دینے چلو ساتھیو، چلو چلیے، چلو میرے صحابیوں میرے نال۔ جس وقت خادم نے آکے اینی گل کی تھی نا، اللہ دے نبی جی تواڈی بیٹی زینب کہن دیئے بابا تانوں اللہ دی قسم میں ضرور کھا رہو، بابا تانوں اللہ دی قسم میں ضرور کھا رہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھ کے کھڑے ہو گئے، آئیے غور کیجئے نا، آپ صلی اللہ علیہ وسلم دے نال حضرت سعد بن عبادہ بھی نے، حضرت معاذ بن جبل بھی نے، حضرت ابی بن کعب بھی نے، حضرت زید بن ثابت بھی نے نا، غور کیجئے نا، آپ جلدی اپنی بیٹی زینب دے گھر پہنچے نا، اینج کر کے سیدہ زینب نے اپنے بیٹے نو ہتھاں تے چکے آئے، اپنے ابو جان دے ہتھاں ول لے کے آ رہیاں نے، کنا ہتھاں ول لے کے آ رہیاں نے جدی تعریف قرآن پہ گردائے، ید اللہ فوق ایدیہم، جنہ دی تعریف قرآن پہ گردائے، وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى۔ سبحان اللہ سبحان اللہ۔ سیدہ زینب رضی اللہ عنہ انج کر کے اپنے لال نو ہتھاں تے چکی آئے، اپنے ابو جان دے نبوت والے ہتھاں تے لے کے آ رہیاں نے، اسے موقع تے سیدہ زینب رضی اللہ عنہ دا بیٹا دم توڑ گے آئے، سیدہ زینب دا بیٹا وفات پا گے آئے، میری سرکار زاروں کی تار رون لگ گئے، صحابہ بھی پریشان ہو گئے، حضرت سعد بن عبادہ رضی اللہ عنہ کہندے نے اللہ دے نبی جی تسی تے روندیاں ہویاں نو آپ چپ کرانے والے دے، اللہ دے نبی جی اج تواڈی نبوت والی زبان وچوں جملے اساں سنے نے، تسی تے آپ فرماندے دے کوئی دکھ آئے مصیبت آئے پریشانی آئے تے پڑھنا چاہیے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اللہ دے نبی جی تسی تے آپ اپنے نواسے دی وفات تے سیدہ زینب دے بیٹے دی وفات تے روئی جا رہے، آپ رو کے فرما دینے صحابہ اکھاں دا رونا میرے مالک نو بڑی پسند ہے، اکھاں دا رونا میرے خالق نو بڑی پسند ہے،
اکھاں دا رونا میرے اللہ نو بڑی پسند ہے جدو بندہ زبان وچوں جہلیت والے بول بول دائے او دو اللہ پاک ناراض ہوندے نے اللہ اکبر کبیرہ جی آنسو رسول اللہ کے آنسو پاک نبی صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے عرش والے رب نے قرآن نازل کیتا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. کتنے دلائل ہو گئے؟ 4 ہو گئے جی. آؤ پنجویں دلیل ذرا سن دے جائیے محبت و عقیدت دے نال صدقے جاواں قربان جاواں سونے نبی دے فرمانے علی شان دو. مسلم شریف کتاب الایمان ہے 499 نمبر ہے حدیث پاک. پوری توجہ فرماؤ ذرا. اللہ ذوالجلال دا قرآن بھی سن دے جانا مدینے والے مرشد پاک دا فرمان بھی سن دے جانا. میں صدقے جاواں قربان جاواں آپ سرکار اللہ پاک دے قرآن دے نال لطف اندوز نے. ایک رات ایسی آئیے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی فرما دے نے ایک رات ایسی آئیے نبی پاک اللہ پاک دے قرآن دے نال لطف اندوز نے. آپ نے قرآن پڑھیا. کتوں قرآن پڑھیا؟ فیصلہ آبادیو سنو قرآن دے سینے ٹھنڈ پہ جائے. سورہ مائدہ دی نبی پاک تلاوت پہ کر دے نے. آپ سرکار اللہ پاک دا قرآن پڑھی جا رہے نے. پڑھ دیاں سورہ مائدہ دے آخری رکوع دے نبی پاک پہنچے. لو دلّا کہ اللہ پاک دا قرآن سنو ذرا ثواب دی نیت دے نال. وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ. سبحان اللہ قرآن تیری عظمتوں قربان جاواں. وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ قَالَ سُبْحَانَكَ مَا يَكُونُ لِي أَنْ أَقُولَ مَا لَيْسَ لِي بِحَقٍّ إِنْ قُلْتُهُ فَقَدْ عَلِمْتَ تَعْلَمُ مَا فِي نَفْسِي وَلَا أَعْلَمُ مَا فِي نَفْسِكَ إِنَّكَ أَنْتَ عَلَّامُ الْغُيُوبِ. مَا قُلْتُ لَهُمْ إِلَّا مَا أَمَرْتَنِي بِهِ أَنِ اعْبُدُوا اللَّهَ رَبِّي وَرَبَّكُمْ وَكُنْتُ عَلَيْهِمْ شَهِيدًا مَا دُمْتُ فِيهِمْ فَلَمَّا تَوَفَّيْتَنِي كُنْتَ أَنْتَ الرَّقِيبَ عَلَيْهِمْ وَأَنْتَ عَلَى كُلِّ شَيْءٍ شَهِيدٌ. إِن تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. قَالَ اللَّهُ هَذَا يَوْمُ يَنْفَعُ الصَّادِقِينَ صِدْقُهُمْ لَهُمْ جَنَّاتٌ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ.
والأرض وما فيهن وهو على كل شيء قدیر. سبحان اللہ سبحان اللہ. واہ قرآن تیری عظمت تو قربان جاواں. لکھا من سونا ہوئے رمضان میں سے جمعہ پڑھنے والے مردوں خواتین حضرات نوٹ کر کے لے دو. کیا پزم سجائی ملک برادران نے. اللہ پاک میرے پراوانوں میں جزائے خیر عطا فرمائے. سنو ذرا اللہ پاک دا قرآن. رات ایسی آئیے کملی والے مصطفیٰ اللہ پاک دے قرآن دیا تلاوتاں پہ کردے نے. پڑھتے پڑھتے اس آیت تے پہنچے. ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. میرے پاک نبی نالے قرآن پڑھی جا رہے لے. نبی پاک نالے آنسو بہائی جا رہے. اللہ اکبر کبیرہ. او لوگوں مدینے والے مرشد پاک صلی اللہ علیہ وسلم نالے قرآن پڑھتے پہنے نالے روئی جاندے پہنے. سبحان اللہ سبحان اللہ. امت دے غمخار نبی دیاں گلہ سن دے جانا. آپ اپنی امت دے غم اندر آنسو بہارے امت دے غم دے اندر روندے پہنے. یہ تسی توجہ کرو نا. میں قرآن پاک دیا آیاتاں ترجمہ سادہ لفظ اندر سنانا چاہنا ہوں. توجہ ہے جی ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. آؤ میرے گجراں والے تو آیا ہے توڑا مہمان یوسف راشد. قرآن پاک دی ایدان دا ترجمہ حدیث پاک دا ترجمہ اس طرح کرنا چاہتا ہے. رب نے کرم دی چھاں کرنی ہے. رب نے کرم دی چھاں کرنی ہے. جس دم سونے نہا کرنی ہے. رب نے کرم دی چھاں کرنی ہے. جس دم سونے نہا کرنی ہے. سر سجدے وچوں چک لے پیارے اساں کیڑی تینوں نہ کرنی. سر سجدے وچوں چک لے سونے. سر سجدے وچوں چک لے پیارے اساں کیڑی تینوں نہ کرنی ہے. ربی نے کرم دی چھاں کرنی ہے. جس دم سونے لے ہاں کرنی ہے. حضرات نبی پاک اس موقع تے کی کہیں گے. پہلے بخش دو امت میری. ہائے ہائے ہائے. تڑپ جانا سن کے ذرا بہار آئے بہار. ایک چھل آئے جملہ پہلے سنو. پہلے بخش دو امت میری اگلی گل میں تاں کرنی ہے. پہلے بخش دو امت میری. پہلے بخش دو امت میری اگلی گل میں تاں کرنی ہے. رب نے کرم دی چھاں کرنی ہے. جس دم سونے نے ہاں کرنی ہے. جے دنیا تے نبی پاک دیاں گلاں تے عمل کیتا ہوئے گا رزلٹ قیامت میں نکل جائے گا. تے اللہ پتہ کی کہیں گے نبی پاک نو. سونیا جیڑے تیریاں گلاں من دے رہنے. سونیا جیڑے تیریاں گلاں من دے رہنے. آج میں جنت انہاں نہ کرنی ہے. سونیا جیڑے تیریاں گلاں من دی رہنے. آج میں جنت او دے نہ کرنی ہے. آج میں جنت او دے نہ کرنی ہے. رب نے کرم دی چھاں کرنی ہے. جس دم سونے نے ہاں کرنی ہے. حضرات اللہ ذو جلال کہیں گے میرے سونے پاک نبی نو. میرے سونیا نارو چپ ہو جا چپ ہو جا.
جویں سونیا تو کہندا جائے گا میں رب اونجی مندا جاواں گا سونیا جویں تو کہندا جائے گا میں اونجی مندا جاواں گا سبحان اللہ اینا درد نبی پاک دے سینے اندر امت دا اینا غم نبی پاک دے سینے اندر امت دا یا اللہ میری امت نو معاف کر دے میری امت نو جنت عطا کر دے یا اللہ میری امت نو معاف کر دے میرے امتی سارے نو جنت الفردوس عطا کر دے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم بس ایک دو منٹ اندر میں گل مکانا چاہنا ہوں بہار کیسی سما کیسا نظارہ کیسا سبحان اللہ نبی دا زمانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے ذرا محبت جا کے جملے پڑھئے نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے حسن و حسین دا سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی وچ نت آن جانا ہوندا مسجد نبوی وچ نت آن جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اگلا مصرع ذرا سن کے پورا مجمع تڑپ اٹھنا چاہیے انشاءاللہ بہار لگ جائے گی زہرا دے لاڈ لے آنو جنتی شہزادے آنو زہرا دے لاڈ لے آنو جنتی شہزادے آنو چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا بھئی حسن و حسین دا سامنے نانا ہوندا اگلا مصرع اس تو بھی ہور وزنی آگیا دینا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا کس شام میرے گھر مدنی دا کھانا ہوندا میں میزبان ہوندا میں میزبان ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا کس گھر کس شام میرے گھر مدنی دا کھانا ہوندا کس شام میرے گھر مدنی دا کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حضرات بڑا پیارا مصرع ہے جد توضیح ضرورت ہے نا طیبہ دی گلی ویندا طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا طیبہ دی گلی ویندا
عثمان و علی ویلا صدیق عمر نال دل دا یارانہ ہوندا صدیق عمر نال دل دا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا یوسف تری جاندا اے مجمع تری جاندا طیبہ وچ مر جاندا یوسف تری جاندا اے مجمع سارا تری جاندا طیبہ وچ مر جاندا سونا جنازہ پڑھاندا انج میں روانہ ہوندا سونا جنازہ پڑھاندا اے مجمع انج روانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ حَسْبِيَ اللَّهُ حَسْبِيَ اللَّهُ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَهَ إِلَّا هُوَ عَلَيْهِ توكلت وهو رب العرش العظيم اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں سارے نوں کتاب و سنت کے مطابق عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائی ٹائم مک گیا بلکہ 5 منٹ اوپر ہو گئے مضمون مکمل تے نہ ہو سکیا اللہ عمل دی توفیق عطا فرمائی وما علینا الا البلاغ الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي كدر فهدى والذي أخرج المرعى فجعل
يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. میرے مولا تو ساڈے سارے دی دنیا آخرت بہتر فرما. اللہ اس مسجد رمضان نور دی دنیا تک آباد فرما. پوری فیکٹری دے ہاتھی مسٹر چار مل دے اللہ اپنی خیر و برکات کا نزول فرما. شریرہ دی شرط و حاسدین دے حسد اللہ سبنا نو محفوظ فرما. اللہ سانو تے سڑی اولاداں نو پنج وقت دا نمازی بنا. اللہ بیماراں نو مکمل شفا عطا فرما. اللہ جو بے اولاد نے نیک صالح اولاد عطا فرما. اللہ کئی طرح اندر بیمار کئی سبقات اندر بیمار. اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بیمار میں اللہ تمام صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما. اللہ ساڑھے جو کسے دا باپ بہت ہو گیا, کسے دی جمر والی ماں ٹر گئی, کئی امہ پیندیاں جوانا اولادہ ٹر گئیاں. اللہ جتنے بھی پیارے بہت ہو گئے نے میرے مولا پیارے انواع فرما کے جنت الفردوس داخلہ نصیب فرما. اللہ دا بے قبر تو محفوظ فرما. قبر دیا سختیاں کو محفوظ فرمانا. میرے مولا کل قیامت دے دن اپنے سونے پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب فرمانا. ساتھی کوثر دی جام کوثر نصیب فرمانا. اللہ زلزلے والی موت کو محفوظ فرمانا. سیلاب والی موت کو محفوظ فرمانا. حادثات والی موت کو محفوظ فرمانا. میرے پیارے اللہ جی سبنا میرے سمیت نیک موت عطا فرمانا. زندگی شان والی موت ایمان والی نصیب فرمانا. آخری وقت زبان کو لا الہ الا اللہ محمد الرسول اللہ جاری فرمانا. میرے پیارے اللہ کی زبان تو کلمہ جاری ہو جائے, آسمان تو لوٹا اعلان ہو جائے. یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ راضیۃ مرضیہ راضیۃ مرضیہ فادخلی فی عبادی